جیوں مکہ والے ہجرت کیتی آقا حسین دے لباں تے اللہ دا ذکر جاری آقا حسین دا قافلہ مکے پہنچ گیا آقا حسین دی زبان تے اللہ دا ذکر جاری آقا حسین دا قافلہ مکیوں کربلا وال روانہ ہو گیا آقا حسین دی زبان تے اللہ دا ذکر جاری 7 محرم نو پانی بند کر دیتا گیا آقا حسین دی زبان تے اللہ دا ذکر جاری 10 محرم دی فجر طلوع ہو گئے آقا حسین دی زبان تے اللہ دا ذکر جاری علی اکبر نو شہید کر دیتا گیا آقا حسین دی زبان تے اللہ دا ذکر جاری عباس دے بازو کٹے گئے آقا حسین دی زبان تے اللہ دا ذکر جاری انہوں محمد دیاں لاشاں کٹھیاں کر دینے آقا حسین دی زبان تے اللہ دا ذکر جاری علی اصغر دے حلق دے تیر لگیا آقا حسین دی زبان تے اللہ دا ذکر جاری ننی سکینہ روندیاں پیاں نے آقا حسین دی زبان تے اللہ دا ذکر جاری پتہ نہیں حسین نو کربلا دے میدان چ اللہ دا ذکر کر دے ہویا کنا کوئی سکون ملدا پیا ہے سر نیزے دی نوک دے وے آقا حسین دی زبان تے اللہ دا ذکر پھر وے جاری فرمایا اس نو ہی نفس مطمئنہ کہندے نے جس دے ویرے چ ایک لاش ہوے تے رات نو اس نو نیند نہیں پیندی تے جدے ویرے چ 72 لاشاں ہون آقا حسین دے سامنے پتراں دیاں لاشاں نے سجے پاسے بھائیاں دیاں لاشاں نے کھبے پاسے بتیجیاں تے بھانجیاں دیاں لاشاں نے تے پیچھے غلاماں دیاں لاشاں نے فرمایا جس دے ویرے چ ایک لاش ہوئی اس نو رات نو نیند نہیں پیندی آقا حسین نے کیسا صبر دا دامن پکڑیا ہویا ہے آقا حسین نے کیسا دامن پکڑیا ہویا ہے عرض کیتی لاشاں دے ڈھیر وچ کھلو کے آسمان وال ویکھیا فرمایا تو راضی عرض کیتی یا اللہ تو راضی ہے اللہ نے فرمایا تو راضی ہے شہزادہ امام حسین نے فرمایا یا اللہ پاک تو راضی ہے اللہ پاک دی طرف آواز آئی تو راضی ہے فرمایا میں اکبر دے کے راضی ہاں میں اصغر دے کے راضی ہاں میں انہوں محمد دے کے راضی ہاں میں عباس دے کے راضی ہاں میں انہوں محمد دے کے راضی ہاں اللہ دی طرف ارشاد آیا ارجی الہ ربک راضیۃ مرضیہ فرمایا میریاں رضاواں پوچھن والیا میرے نا تمہار چلے آئے میں تیرے تے راضی ہاں قیامت تک کیون والے جڑے تیرے نا تے مر جان گے میں انہاں تے بھی راضی ہاں فرمایا میں تیرے تے حسین راضی ہاں فرمایا قیامت تک آن والے جڑے تیرے نا تو مر جان گے میں انہاں تے بھی راضی ہو جاواں گا نوجوانوں حضور نے فرمایا سے 60 ہجری وچ وہ نوجوان آن گے کہ جنہ دی وجہ تو اسلام نو بڑا ہی نقصان اٹھانا پڑے گا اسلام نو نقصان ہوئے گا اس نوجوانہ دی حکومت دی وجہ تو حضرت امیر معاویہ دے انتقال تو بعد انہاں دے بیٹے یزید نے تخت نشین تے حکومت کی تخت نشین ہو گیا حکومت یزید دی آ گئی اس نے مدینے دے گورنر نو خط لکھ کے بھیجیا کہ آقا حسین عبداللہ بن زبیر عبد الرحمن بن ابو بکر اور عبداللہ بن عمر انہاں 4 لوگاں تو میری بیعت لی جائے اگر یہ بیعت کرتے نے تو ٹھیک ہے نہیں تو انہاں دا سر قلم کر کے دمشق ملک شام دے اندر بھیج دیتا جائے گورنر دا خط گورنر جدوں آقا حسین نو یزید دا ایک خط پیغام پہنچایا تو آقا حسین نے فرمایا میں یزید دی بیعت نہیں کراں گا یزید پلیت ناپاک ہے وہ زانی ہے نماز دا انکار کردا ہے بہن تے بھائی دے نکاح نو او قائم سمجھدا ہے فرمایا او دیاں سارے کم میرے نانے دے شریعت دیاں حداں تو پار نے او دا کوئی بھی کم اسلام دے مطابق نے فرمایا میں حسین او دے ہتھاں تے بیعت نہیں کراں گا میں یزید نو ووٹ نہیں دیواں گا فرمایا گورنر تواڈا کی خیال ہے فرمایا حسین میں تیرے نانے دا غلام ہے میں تواڈا بھی غلام ہاں فرمایا میریاں گورنریاں تیری جتی تی نوک تو قربان آقا حسین جدے ویلے رات نو گھر واپس آئے نا تے آقا حسین پریشان نے تے سیدہ زینب بول کے کہندیاں نے آقا حسین تسی پریشان کیوں ہو
فرمایا یزید دا پیغام آیا ہے، یزید دا خط آیا ہے کہ اگر میں وہ بیعت نہ کراں وہ میرا سر قلم کر دے گا۔ تو فرمایا میں ہرگز حسین اس دی بیعت نہیں کراں گا کیونکہ وہ ساڈے نانے دے دین دیاں شریعتاں تو خلاف کم کرتا ہے۔ تو فرمایا مینوں ڈر ہے کہ میری وجہ تو وہ مدینے تے حملہ نہ کر دے، تو میں ایسا مدینے تے حملہ ہونا میں پسند نہیں کرتا۔ فرمایا میرے تو پہلے عثمان غنی بھی اسے وجہ تو شہید ہو گئے، وہ نہیں سی چاہتے کہ مدینے کے اندر خون ریزی ہوئے۔ فرمایا میں نہیں چاہتا کہ میری وجہ تو یزید مدینے دیا گلیاں تے حملہ کر دے، آقا دے شہر تے خون ریزی ہوئے۔ فرمایا میں حسین یہ برداشت نہیں کرتا، میں حسین یہ گوارا نہیں کرتا۔ فرمایا اسی اج ہی رات نو مدینہ چھڈ کے مکے وال ہجرت کر جاواں گے کیونکہ مکہ وہ شہر ہے، مکہ امن دا شہر ہے۔ فرمایا جڑا مکے وچ داخل ہو جاندا ہے وہ امن وچ آ جاندا ہے کیونکہ مکے وچ جنگ کرنا حرام ہے۔ آقا حسین نے فرمایا اپنے قبیلے والے سارے تیار ہو، اج اسی راتوں رات مکہ مدینہ چھڈ کے مکے والے ہجرت کر کے چلے جاواں گے۔ آقا حسین سیدہ زینب حضور دے روزے تے آ گئیاں تے ننی جی سکینہ نال حضور دے روزے تے آ گئیاں۔ آقا حسین نے حضور دے روزے تے آ کے سلام عرض کیتی تے رو کے کہندے نے نانا اج تیرے دین واسطے اسی مدینہ چھڈ کے جا رہے ہیں۔ کملے والے دے روزے تے آ کے آقا حسین نے عرض کیتی نانا اسی مدینہ چھڈ کے جا رہے ہیں، نانا جڑے مدینے وچ بچپن تو لگ کے کھیڈ دے رہے ہیں، نانا میں تیرا مدینہ چھڈ کے جا رہا ہاں، نانا تیرے اسلام دی خاطر تیرے اسلام نو بچان واسطے میں مدینہ چھڈ کے جا رہا ہاں۔ جڑے ویلے اندر کبوتراں نو بولدیاں ہویا ویکھیا، عرض کیتی واہ میں تواڈے مقدراں تو باری جا میرے نانے دے دین میرے نانے دے روزے تے پے واسدے ہو، میں نانے دا خون ہو کے مدینہ چھڈ کے جا رہا ہاں۔ سیدہ زینب زارو قطار رو رہیاں نے تے جالے چم کے روزے والے تے کر دے عرض سکینہ کملے والیا چھوٹ چلیا تیرا شہر مدینہ۔ آقا حسین دی خواب سے کملے والے آئے، کملے والے نے آقا حسین دے سر کو اپنے گود وچ رکھ لیا۔ فرمایا حسین پترا او ویلا آ گیا جدیاں میں تینوں بشارتاں دیندا رہا ہاں۔ حسین علی اکبر دی لاش اٹھانی پینی پر حسین صبر دا دامن نہ چھٹے۔ حسین تیرے صبر تو قیامت تک دے ہونے والے مسلمانوں نے صبر کرنا سیکھنا ہے۔ حسین اج تیرے صبر دا دامن نہ چھٹے۔ آقا حسین دی اکھ کھلے، عرض کیتی نانا میں صبر دا دامن نہیں چھڈاں گا، قیامت تک آنے والے لوگ تیرے نواسے دے صبر تو قربان جاون گے، تیرے نواسے دیاں گلاں کریا کرن گے۔ دونوں حضرت سیدہ زینب تے آقا حسین سیدہ زہرا دے روزے پاک دے چلیاں گئیاں۔ سیدہ زہرا پاک آقا حسین دے خواب وچ آئیاں۔ فرمایا حسین بیٹا رونا نہیں، فرمایا جدو تیرے زخماں دی وجہ تو جدو تو سواری تو تھلے ڈگن لگے گا، فاطمہ دی جھولی تیرے سامنے آ جائے گی۔ اے باپ مرن تے سر ننگا ہووے تے ویر مرن کنڈ کھالے، ماواں باج محمد بخشا یہ کون کرے رکھوالے۔ حسین دا قافلہ مکے وال جان واسطے تیار ہے۔
اتل فجر دا ٹائم ہو گیا ہے، مدینے والے فجر دی نماز پڑھنا رہے نے، بیکھیا کہ حسین دا قافلہ مدینہ چھڑ کے جا رہا ہے۔ مدینے والے قدمی ڈگ پئے، عرض کیتی یا مولا آقا حسین دنیا مدینے توانوں ویکھن واسطے ہوندی ہے، تسی مدینہ چھڑ کے کدھر جا رہے ہو؟ فرمایا میں آقا دا دین بچان واسطے جا رہا ہاں۔ لوگ قدمے ڈگ پہ، فرمایا نہ جایا جے، مدینے دیاں گلیاں سنیاں ہو جان گیاں، لوگ تانوں ویکھن واسطے آندے نے۔ فرمایا ساڈا راستہ نہ روکیا جے، اسی آقا دا دین بچان واسطے جا رہے ہاں۔ سارے نو ملے تو بعد آقا دے روزے تے حاضری دے تو بعد سیدہ زینب جدوں مڑ کے مدینے والے ویکھیا، سیدہ زینب بول کے کہندیاں نے چندرے مار کرانو زینب اے روندی کر زاری وطنا والیو خیری وسو اج ساڈے کچھ عیالی تے سیدہ زینب مڑ کے کہندیاں نے لو کو مدینے دیو مینوں پیا عمر درونا مر جد میں واپس آنا میرے نال کوئی نہیں ہونا۔ آقا حسین دا پورا خاندان مدینہ چھڑ کے مکہ ول جا رہا ہے۔ ادھر مکے چ لوگ حج کرن واسطے آ رہے نے، لوگ مکے دے والے لوکاں نے آقا حسین دا بڑے پیار دے نال استقبال کیتا۔ رات نو جڑے ویلے آقا حسین دے کول بیٹھے، مکے والے عرض کردے نے آقا حسین ہر سال دی طرح تسی مدینے مکے حج کرن واسطے آندے ہو، ہر سال انداز بڑا نرالا ہوندا ہے، اس سال بھی انداز بڑا نرالا ہے، پر اگے تسی قربانی دے جانور نال لے کے آندے رہے ہو، ایدکا تسی قربانی دے جانور نال لے کے نہیں آئے۔ آقا حسین خاموش نے، آقا حسین نے علی اکبر نو اپنے پاس بولا لیا، ان محمد نو اپنے پاس بولا لیا، عباس نو اپنے پاس بولا لیا، اصغر نو اپنے قریب کر لیا۔ فرمایا سن لو اگے قربانی دے جانور میں نال لے کے آندا رہا ہاں، قربانی میں ہن بھی نال لے کے آیا ہاں، بس فرق اتنا ہے اگے قربانی مکے منا وچ کردا رہا ہاں، ہن قربانیاں میں کربلا وچ جا کے دینیاں نے۔ آقا حسین اتنوں کوفے والے دے کھاتے ہونا شروع ہو گئے، کوفے والے دے کھاتا ہی جا رہے نے۔ آقا حسین اسی تواڈے ہتھاں تے بیعت کرنا چاہنے ہاں، اسی یزید دی ہتھاں تے بیعت نہیں کرنا چاہندے۔ آقا حسین تسی کوفے آ جاؤ۔ آقا حسین نے فرمایا صحابہ اکرام کی کرنا چاہیدا ہے؟ صحابہ اکرام نے عرض کیتی آقا حسین کوفے وال نہ جایا جے، کوفے والے وفادار نے، اوے کوفے والے نے جنہاں نے تواڈے ابا جان جنہاں نے علی نو شہید کیتا ہے، جنہاں نے ویر حسن نو شہید کیتا ہے۔ علی پاک نے فرمایا ہے کوفی لا یوفی، علی فرمایا ہے کوفی والے کسے دے وفادار نہیں ہوندے۔ صحابہ اکرام فرماندے نے آقا حسین کوفے وال نہ جایا جے۔ فرمایا کوفے وال پہلا تسی اپنا ایک سفیر بھیج دے وہ۔ آقا حسین نے اپنے ویر مسلم بن عقیل نو کوفے وال سفیر بنا کے بھیجا ہے۔ مسلم بن عقیل دے جاندیاں پہلی رات 40,000 مسلماناں نے مسلم بن عقیل دے ہتھاں تے بیعت کر لئے۔ ادھر مسلم بن عقیل نو شہید کر دتا گیا۔ اطلاع آقا حسین نو خط ملیا کہ کوفے والے آ جاؤ، کوفے والے میرے ہتھاں تے
بیعت کرتے پے نے۔ آقا حسین نے کوفے وال اپنا سفر کرنا شروع کر دیتا۔ راستے دے وچ عرب شریف دا بڑا بڑا شاعر او ملیا۔ آقا حسین انہوں ٹھہر کے فرمایا تو کتلوں آ رہا ہے؟ عرض کیتی لجپالا میں کوفے شہر وچوں آ رہا واں۔ فرمایا کوفے دے کی حالات نے؟ عرض کیتی لجپالا میں جھوٹ نہ بولا۔ آقا حسین کوفے دے بازاراں وچ میں تواڈے ویر مسلم بن عقیل دی لاش مسلم بن عقیل دا سر لٹکدیاں ہویا ویکھیا ہے۔ آقا حسین نے سجدہ کیتا تے دعا کیتی ربا سونیا اے خالق کائنات تیرا لکھ لکھ بڑے شکر ہے۔ فرمایا میرے ویر دا سر مبارک کسی نے جھکدیاں ہویا نہیں ویکھیا بلکہ میرے ویر دا سر مبارک لٹکدیاں ہویا ویکھیا۔